سخنے اندر منو ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باواں یہ ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر وچھڑے نہ جاواں کون دیوالی دے غلامو حاجی اسماعیل فرماتے نے ادیلا دا ویلا اکھ بند کیتی کملی والے آئے کون دیوالی آکے فرما لگے اسماعیل تیرا کی آلے عرض کیتی کملی والے میں ٹھیک آؤ تے میں چلتی دینا عرض کیتی کملی والے بیت اللہ دا طواف کر کے آیا بیت اللہ دا طواف قبول کہ نہیں قبول کون دیوالی فرمایا اسماعیل قبول عرض کیتی کملی والے منا تے حاضری قبول کون دیوالی فرمایا ہاں اسماعیل قبول کملی والے چالی نمازہ قبول میرے آقا نے فرمایا ہاں اسماعیل قبول نے پر میرے کولو بھی پوچھ لے میں کی لے لایا عرض کیتی کملی والے کی میں آئے کون دیوالی فرمایا اسماعیل صبح واپس جانا آئی عرض کیتی جی کملی والے میں واپس جا رہے ہوں میرے آقا نے فرمایا کلا جاویں گا کسے ہور بھی نال جانا آئی عرض کیتی کملی والے پہلو تے کلا جان دا ارادہ سی پر ایک بندی نہ میں پیار کرنا بندی میرے نہ پیار کر دیئے سونے صبح جاواں گا بندی نالی لے جاواں گا میرے تے تیرے قریب آقا نے فرمایا اسماعیل جی کملی والے فرمایا صبح تو چلا جائی بلی نو نال لے کے جائی عرض کیتی کملی والے میں بندی نہ پیار کرنا بندی میرے نہ پیار کر دیئے میرے آقا نے فرمایا تو چلا جا بندی نو نال نہ لے کے جائی جدوں دا ارادہ کیتا ہے میں بندی نال لے کے جانی ہے بندی میرے روندے دیاں چھالیاں نہ چھپڑ کے روندی ہے کہتی ہے کملی والے اسماعیل تیرا غلام ہے جا کے منع کر کے آؤ اسماعیل چلا جائے کملی والے میں تیرا در چھڑ کے نہیں جانا میرے آقا فرمایا بندی میرے روندے دیاں جالیاں میں چھمڑی ہے تے رو رو کے کوئی عرضہ کر دیئے تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال آقا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین امداد کن عذرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر
گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی صلاة والسلام علیکہ یا سارے پڑھو محبت نا صلاة والسلام علیکہ یا وعلا علیکہ واصحابکہ یا سیدی یا وچھوڑے دے میں صدمے روز چلا یا رسول اللہ بچھوڑے دے میں صدمے روز چلا یا رسول اللہ کرامت دن رات گلاں یا رسول اللہ کرامت ریاں دن رات گلاں یا رسول اللہ جدوں ویکھا کوئی جاندہ مسافر شہر تیرے نو جدوں ویکھا کوئی جاندہ مسافر شہر تیرے نو کیویں وگ دے ہوئے ہنجوان اٹھلا یا رسول اللہ کیویں وگ دے ہوئے ہنجوان اٹھلا یا رسول اللہ ہوائے بگ دیے لے جا مدینے اتھرو میرے ہوائے بگ دیے لے جا مدینے اتھرو میرے تے آکھیں ہور کی میں نظر کلاں یا رسول اللہ تے آکھیں ہور کی میں نظر کلاں یا رسول اللہ ظہوری نو ملے قطرہ تیرے وقت سمندر چوں ظہوری نو ملے قطرہ تیرے وقت سمندر چوں تیری
رحمت دیا ہر پاس چھلا یا رسول اللہ بچھوڑے دے میں صدمے روز چلا یا رسول اللہ کرامت تیریاں دن رات گلا یا رسول اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شری بیاں بانیان محفل نقیب محفل آج دی یہ پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہر مہینے دی طرح اس مہینے بھی آپ باب دی جامع مسجد نور مدینہ دے اندر انعقاد پذیر ہے جس دی سرپرستی فرما رہے عالم نبیل فاضل جلیل دائی فکر رضا پاسبان مسلک رضا حضرت علامہ مولانا حافظ محمد شاہ زیب جلالی نقشبندی صاحب دامت برکاتہم العالیہ اور صدارت فرما رہے عالم بعمل عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا مفتی محمد عرفان حیدر جلالی صاحب دامت برکاتہم العالیہ اسٹیج دی زینت خطیب اہل سنت نازش اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد مبارک صاحب دامت برکاتہم العالیہ دیگر جتنے بھی مہمانان گرامی تشریف فرماؤ اللہ کریم آج دی محفل پاک نو قبول فرمائے اور ساڑھے سارے دی حاضری اللہ قبول فرما کے ساڑھی بخشش دا سامان بنائے حاج دا موسم میں حجاج کرام بیت اللہ شریف دی حاضری واسطے جا رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے در دولت حاضری دین واسطے جا رہے اسی حوالے نال قبلہ حضرت صاحب نے اپنی مسجد دے اندر ایک خوبصورت پروگرام دا انعقاد کی تھا حج تے عمرہ بے شک مکے ہی ہوندہ ہے پر قبولیت دی مور مدینیوں لگ دی ہے قبولیت دی مور اور سارے بولو قبولیت دی مور مدینیوں لگ دی ہے آج بھی تُساں دیکھ کے ہوئے گا نا حاج دا موسم میں تے کئی حاجی تیاری پہ کر دیں تے جا کے حاجی نو ملن جاؤ نا تے جا کے پوچھو حاجی صاحب کتھے چلے ہو اس آکھنا میں مدینے چلے ہیں میں پوچھو حاجی صاحب حاج تے مکے ہو رہے ہیں مکہ عمرہ بھی مکے ہو رہے ہیں تے تُسی مدینے چلے ہو حاجی آکھے گا مور مدینیوں لگ دی ہے قبولیت دی مور بولو قبولیت دی مور اسے بات سنی بھی گلی گلی ہے کیا دا تیرے روزے آوام مدینے وچ رہن والیا تیرے روزے آوام مدینے وچ رہن والیا جالی سینے نال لاوا میں مدینے وچ رہن والیا جالی سینے نال لاوا میں مدینے وچ رہن اج نہیں یار سارے میرے نال پڑھو تیرے روزے مدینے وچ رہن والیا تیرے روزے آوام مدینے وچ رہن والیا جالی سینے نال لاوا میں مدینے وچ حاج
اج عمرہ ہے مکے تے مور لگ دی ہے مدینہ پاک تو تے کچھ بدبخت ہیں اج بھی جنہاں نوں آکھو دی مدینہ پاک تسی نہیں گئے آخی اسی نہیں جا سکتے میں کہا تانوں سائیاں بلایا ہی نہیں آخی نہیں ساڈے کول حدیث پاک دی دلیل ہے اسی نہیں مدینے جانا اسی اوتھے رش نہیں پانا کیوں آخی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے میری قبر نو عیدگاہ نہ بنایا جائے میری قبر نو عیدگاہ او بولو تو صحیح عیدگاہ نہ بنایا جائے تے کئیاں ترجمہ کیتا جی حضور فرماندے نے میرے روزے تے رش نہ پایا جائے میری قبر تے کٹھ نہ کرے آجے عیدگاہ نہیں بنانا اسی اس واسطے نہیں جاندے کہ تے رش نہ پے جے سرکار منع کیتا ہے میں کہ جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی یہ حدیث پاک دا مطلب اے وے کہ اوتھے رش نہیں پانا تے سرکار آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا من زار قبری وجبت لہ شفاعتی جس میری قبر دی زیارت کیتی او دے تے میں محمد دی شفاعت واجب ہے اگلا فرمانے رسول نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا حج تے آوے یا عمرے تے آوے مکیوں ہو کے واپس چلا جائے اس میرے نہ وفا نہیں کیتی اس میرے نہ جفا کیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جنہیں ماں محمد دی مسیح تے 40 نمازاں پڑھیاں او تے میں محمد دی شفاعت واجب ہے تے اے ساریاں حدیثاں نو سامنے رکھ تے پھر او حدیث دا معنی بیان کر کہ میرے آقا فرمایا میں محمد دی قبر نو عیدگاہ نہ بنایا جے تو او تے رش دا مطلب نکال رہا لیکن سنی ماں تے پتراں ترجمہ کی کیتا ہے کون ہے دیوالی دے غلاموں سنی ماما دے پترا ترجمہ کیتے کچھ بدبخت ہوتے بے کے لوگاں دا ایمان خراب کر دینے اکھے مدینے کی لین جانا ہے میرے آقا نے فرمایا میرے قبر مبا میری قبر تے رش نہ کرے آنے میری قبر کو عیدگاہ نہ بنایا آنے لیکن ساڈا عقیدہ بے ایمان ہے میرے آقا نے فرمایا جنہیں ماں محمد دی قبر دی زیارت کی دی ہوتے تے میری شفاعت واجب ہو گئی میرے نبی فرمایا جنہیں میری مسجد کے اندر 40 نمازاں پڑھیاں میں محمد دی شفاعت واجب ہو گئی اکھے اے حدیث دا معنی کی ہے جنہیں اندر میرے آقا فرمانے میری قبر کو عیدگاہ نہ بنایا جائے اس حدیث پاک دا معنی تے مفہوم ہے میرے آقا فرما رہے ہیں عید گاہ دے اندر سال چ 2 بار جاندے سارا سال مڑ کے عید گاہ ویران رہندی ہے میرے روزے تے سال چ 2 بار نہ آیا جے جدوں دل کرے آ جایا جے مدینے آو گے عید ہوے عید ہی ہوے گی عاشقاں دی عید ہی مدینے ہوندی ہے جدوں مرضی آ جاؤ عیدگاہ تے جاندے ہو سال وچ 2 باری پھر عیدگاہ ویران کوئی نہیں وڑدا اے حدیث پاک دا معنی ان کرو مصطفیٰ کریم علیہ السلام فرماندے نے عیدگاہ نہیں بنانا عیدگاہ وچ سال وچ 2 مرتبہ جاندے ہو میرے روزے تے 2 باری نہیں جدوں بھی آو گے عید ہی ہوے گی جدوں بھی آو گے عید ہی ہوے گی یہ تے پوچھنا عاشقاں دے امام حضرت سیدی احمد رضا کولوں جدوں تیرے تے میرے امام گئے نا حج کرنے واسطے تے ساری دنیا جتے اتر کے تے مکے والے جا رہی تے میرے اعلی حضرت ننگے پیری مدینے والے جا رہے ساری دنیا مکے والے جا رہی تے احمد رضا ننگے پیری مدینے والے جا رہے صحرائے مدینہ دا ایک کنڈا سیدی اعلی حضرت پیراں چ وج گیا تے میرے امام نے کنڈے نو پیراں چ کڈیا پیروں چو کڑ کے میرے امام نے چم کی اکھاں دلا کے سینے چ چبو کے فرمایا اے خار سے آئے نبی پاؤں سے کیا کام تجھے اے خار سے آئے نبی پاؤں سے کیا کام تجھے میری جان میرے دل میں ہے رستہ تیرا کون ہے دیوالی دے غلاموں سیدی احمد رضا مدینہ طیبہ دی گلی دے کنڈے دا حیا کری جا رہے فرمایا مدینے دی گلی دا کنڈا ہے تیری جگہ پیراں چ نہیں احمد رضا دے سینے چ وسدی کون ہے دیوالی دا غلام
وا چل کے مدینہ طیبہ آیا تے مسجد نبوی دے سین چ میرے امام کھڑے ہو گئے میرے آقا دے گنبد تے نگاہ ماری 70,000 فرشتہ میرے نبی دے روضے تے صبح سلام لے کے آ رہے ہیں 70,000 فرشتہ میرے نبی دے روضے تے راتی سلام لے کے آ رہے ہیں جدو سیدی اعلیٰ حضرت نے میرے آقا دے روضے تے نور دیاں تجلیاں ویکھیاں غیرت امام نے مسجد نبوی دے سین وچ کھلو کے اپنا چہرہ مکے والا کر لیا تے مکے والا چہرہ کر کے میرے امام فرمایا حاجیو شہنشاہ کا روضہ دیکھو حاجیو شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو نبی پاک مکے وچ رہن تے مکہ افضل سرکار مدینے جان تے مدینہ افضل ساڑھے اسلاف دسیا کہ مدینہ طیبہ جانا کینجے چلو میں سادہ نہیں مثال پیار دی دینا چاہنا عمرے تے بندہ جائے یا حج تے جائے بیت اللہ شریف دا طواف کریے نا خانہ کعبے دے چکر لائیے تے میں چونکہ 3 سال تو ویکھ کے آ رہے ہیں وہ ہر ملک چو قافلیاں دی صورت وچ بندے ہوندے ایک جوان اگے تے 50 جوان پیچھے اگے والا جوان پیچھے والے جوانوں نو دعاواں پڑھاندے تے ہر بندہ اپنے عشق نال بیت اللہ شریف دا طواف کر رہا کوئی پڑھدا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم کوئی پڑھدا اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یعنی ہر بندہ دعاواں پڑھدا ہے ایک بندہ اگے دعاواں پڑھان والا تے 50 پیچھے پڑھن والے اچھی اچھی دعاواں پڑھی جا رہے ایک پڑھا رہا تے باقی پڑھی جا رہے ایک پڑھا رہا تے باقی پڑھی جا رہے تے بیت اللہ شریف دا طواف کری جا رہے ایتھوں طواف کر کے نا تے صفا مروہ تے پہنچے اوتھے بھی دعاواں پڑھان والا اچھی اچھی دعاواں پڑھاندے تے پیچھے اچھی اچھی بندے پڑھ دین صفا مروہ دے چکر بھی لا رہے بیت اللہ دے چکر بھی لا رہے ہن 5-6 دن گزارے مکے آپ بھی دعاواں اچھی پڑھدا رہیا نال والے نو بھی دعاواں اچھی پڑھاندا رہیا ہن سارے چکر لا کے 6-7 دن مکے گزار کے ہن جوان چلے مدینے اللہ فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی فرمایا میرا گھر سی اچھی دعاواں تم ہی پڑھدا رہے ہیں پچھلیاں نو پڑھاندا رہے ہیں تینوں کچھ نہیں آکھیا یار دے بوے چلے ہیں واد اچھی نہ کری عمل ضائع کر دیاں گا او بولو تے صحیح یار ہون میرے یار دے بوے چاہ رہے ہیں اوتھے اچھی نہیں بولنا عمل ضائع کر دیاں گا اتھے جامے گا تے اتھے اچھا نہ بولیں اتھے بس جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اداب جان تو پہلے ہی اللہ قرآن وچ دسے فرمایا اے میرے یار دی بارگاہ ایتھے اچھا نہیں بولنا تے پھر ساڈے اسلاف جا کے دسیا مدینہ پاک دا ادب کر کے دسیا کہ مدینہ پاک دا ادب کری دا کینجے وہ ایسے صوفیاء بھی اہل سنت دے گزرن جڑے مدینہ طیبہ دی گلی وچ اپنا سا بند کر کے کھڑے سن کچھ پوچھے حضور سا نہیں لیندے فرمایا نبی پاک دا بازار مدینے دی گلی ہے اسی سا بند کیتا کہ تے اچھا سا نکل گیا تے یار دیاں گلیاں دی بے ادبی نہ ہو جائے یار دیاں گلیاں دی گستاخی نہ ہو جائے اسے بات یاری بندہ سلطان کہنا علم پڑھیا جوہر نہیں پڑھے دے کہ جڑے ہو بنزاد ایک پتل کدی اے سونا نہیں بنیا تے پاویں چڑھیے لکھ لگی حسوم گولو ایک دیداد نہیں ملدی تے پاویں ہو بن سے خزینے بنا تب نجا تنی کامل باہو
جات نہیں کامل باہو پاویں مریے بیچ مدینے کیا بات ہے مدینے دی ساڑھے اسلاف مدینہ طیبہ نہ پیار کیتا سبحان اللہ بولو تے آخری گل کریے بھئی چونکہ 11 بجے دعا کرنی سی 11:10 ہو گئے تو میں انشاءاللہ آخری باتت کرا پھر اس بعد دعائے خیر کریے مدینہ اشاکان مصطفیٰ دی جانے حاجی اسماعیل امرت سری رحمت اللہ علیہ آپ فرماتے نے میں حج تے گیا تے میں جدو سارے ارکان حج ادا کیتے تے مدینہ پاک پہنچیا مدینہ پاک میں مسجد نبوی شریف وچ حاضری دیتی تے حاضری دے کے جدو میں شام نو اپنے روم تے آنا نا تے کھانے دا ٹائم ہوندا ہے تے ایک بلی آندی ہے فرماتے میں آپ بھی روٹی کھانا تے بلی نو بھی کھانا کھلانا تے بلی کھانا کھا کے جاندی نہیں میں بلی نو پکڑنا تے او دے پاؤں پکڑ کے تے اپنے سینے تے مس کرنا اے او قدم نے جڑے سرکار دے روزے دیاں جالیاں نہ لگ دینے ایک دن بھی بلی آئی 2 دن بھی آئی 3 دن بھی آئی فرماتے نے روز ہی میرے کھانے دے ٹائم نہ بلی آ جاندی ہے ایک دن میں بلی نو کھانا کھلایا تے بلی نہ پیار کر دیا میں دل وچ ارادہ کیتا کہ مینوں لگدا بلی میرے نہ پیار کر دی ہے میں بلی نہ پیار کرنا تے بلی میں چھڑ کے نہیں جانی جدن جانا ہے بلی واپس پاکستان نال ہی لے جانی فرماتے نے اجے میرے دل دا خیال ہے کہ بلی میرے ہتھوں نکل گئی اگلے کھانے دا ٹائم ہویا تے بلی نہیں آئی شامی کھانے دا ٹائم تے بلی میں بڑا حیران کہ اگے کھانے ٹائم بلی آوندی ہے ہن بلی نہیں آ رہی فرماتے نے میں چل کے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ گیا سرکار دے روزے تے میں ویکھیا بلی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نا روزہ پاک دیاں جالیاں نہ چمڑی ہے تے اکھاں چوں اتھرو جاری نے تے میں بلی نو ویکھ کے نا واپس آ گیا میں کہا گئی کدھر نہیں ہے ایتھے ہی جدن جانا ہے بلی نال ہی لے جانی فرماتے میں بلی ویکھ کے آیا تے رات آ کے میں بستر تے لیٹیا اکھ لگی تے قسمت جاگ پئی تے کون ہے دیوانی دا غلام کہندا سخنے اندر اے مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باواں اے دردی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑے نہ جاواں کون ہے دیوانی دے غلام حاجی اسماعیل فرماتے نے عدیلا دا ویلا اکھ بند کیتی کملی والے آگے کون ہے دیوالی آکے فرما لگے اسماعیل تیرا کی آلے عرض کیتی کملی والے میں ٹھیک آؤں تے میں جلدی دینا عرض کیتی کملی والے بیت اللہ دا طواف کر کے آیا بیت اللہ دا طواف قبول کہ نہیں قبول کون ہے دیوالی فرمایا اسماعیل قبول ہے عرض کیتی کملی والے مینا تے حاضری قبول ہے کون ہے دیوالی فرمایا ہاں اسماعیل قبول ہے کملی والے چالی نمازہ قبول ہے میرے آقا نے فرمایا ہاں اسماعیل قبول نے پر میرے کولو بھی پوچھ لے میں کی لے لایا عرض کیتی کملی والے کی میں آئے ہو کون ہے دیوالی فرمایا اسماعیل صبح واپس جانا آئی عرض کیتی جی کملی والے میں واپس جا رہا ہوں میرے آقا نے فرمایا کلا جاویں گا کسے ہور بھی نال جانا آئی عرض کیتی کملی والے پہلو تے کلا جان دا ارادہ سی پر ایک بندی نہ میں پیار کرنا بندی میرے نہ پیار کر دیئے سونے صبح جاواں گا بندی نال لے جاواں گا میرے تے تیرے قریب آقا نے فرمایا اسماعیل جی کملی والے فرمایا صبح تو چلا جائی بلی نو نال نہ لے کے جائی عرض کیتی کملی والے میں بندی نہ پیار کرنا بندی میرے نہ پیار کر دیئے میرے آقا نے فرمایا تو چلا جا بندی نو نال نہ لے کے جائی جدوں دا ارادہ کیتا ہے میں بندی نال لے کے جانی ہے بندی میرے روندے دیاں چھالیاں نہ چھپڑ کے روندی ہے کہتی ہے کملی والے اسماعیل تیرا غلام ہے جا کے منع کر کے آؤ اسماعیل چلا جائے کملی والے میں تیرا در چھڑ کے نہیں جانا میرے آقا فرمایا بندی میرے روندے دیاں جالیاں نہ چھمڑی ہے تے رو رو کے کوئی عرضہ کر دیئے تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال
تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا. میرے آقا فرمائے بلی کہندی ہے سونیا اگو بات ہے جیتے ساؤنڈ لانا مانی آوے بس نہیں تو ان کا کار رہا کر ساؤنڈ بھی کار رکھیا کر ایڈا آوازار میں کدے نہیں ہویا. تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ. عرض کی تھی کملی والے میں تیرا در چھڑ کے نہیں جانا. انسان تے انسان جانور بھی مدینہ پاک نہ ایسی محبت کر دینا. حضرت امام مالک رضی اللہ تعالیٰ نے ساری زندگی مدینے گزاری تے مدینے دے بازار وچ نہیں چلے دیواراں دے نال نال چل دے. کسی عرض کی تھی حضور سارا بازار خالی ہے تسی دیواراں دے نال نال کیوں چل دے ہو؟ فرمایا مدینے دی گلی ہے رب دا ماہی چلدا رہیا ہے. میں مدینے دے بازاراں دے وچ کار تاں نہیں چلدا کسی اس تھان تے میرا پیر نہ لگ جائے جتھے کملی والے دے قدم لگن کتے سرکار دی بے ادبی تے گستاخی نہ ہو جائے. تے مدینے دیاں دیواراں نو ہاتھ لا لا کے نا حضرت امام مالک چم کے اکھاں تے لانے. عرض کیتی حضور اے کی کر دے ہو؟ فرمایا میں مدینے دیاں دیواراں نو ہاتھ لا کے چم کے اکھاں تے تا لانا کدھر اس تھان تے ہاتھ لا کے میں چم لواں جتے حبیب خدا دے ہاتھ لگے ہون جتھے کملی والے دے ہاتھ لگے ہون. تو عزیزان گرامی قدر سرکار مکے وچ ران مکہ افضل ہے میرے آقا مدینے وچ جان مدینہ افضل ہے. مکہ بھی حضور دے غلامہ دی جان تے مدینہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامہ دی جان ہے. اسی مکہ پاک نہ بھی پیار کرنا لے اسی مدینہ پاک نہ بھی پیار کرنا لے. تو عزیزان گرامی قدر کچھ بدبخت ہوتے چھڑے ہوئے وہ کرائے دے ٹاؤٹ جڑے لوگاں دے ایمان نو خراب کر دین تے لوگاں دے ایمان نو ورگلان دین. اس واسطے کسی دی گل تے نہیں لگنا. میں ایسے ایسے عاشقاں نو ویکھیا ہے جنہاں نو شرط لکھ وار ڈک دے رہن جندیاں مرضی سختیاں کردے رہن وہ میرے آقا دے در دولت تے سامنے کھلو کے تے کملی والے آقا دے گنبد تے سائے تھلے کھلو کے درود پڑھ دین. تے میں 3 مرتبہ حضور دی بارگاہ چ حاضر ہویا ہاں. تو میں منبر رسول تے بیٹھا قسم چوک کے کہنا چاہنا میں سرکار دے در دولت تے جا کے میں اے ہمیشہ اے صدا لائی ہے کملی والے آ تیرے ٹکڑیاں تے پلے آ. تے اج کوئی جاوے نہ کسے دے بوئے او کسے نو کو 10 20 10 30 40 روپے خیرات دے نا تے او آندا تیری بھی خیر ہوے تیری نسل دی خیر ہوے تیرے پتراں دی خیر ہوے. تے اسی تے خیرات مدینہ طیبہ دی کھانے ہاں تے اسی ایتھے بھی ایہی نعرہ مارنے ہاں. مدینہ پاک جا کے بھی میں ایہی نعرہ مارے ہے وہ نعرہ کیے جڑا پاکستان بھی بجدا ہے مدینہ پاک بھی بجدا ہے. کون ہے دے وادی دے غلام نعرہ مار دے میں صدا وسدا روے تیرا دوبارہ یا یہ نہیں یار سارے کہنے دوبارہ یا رسول اللہ جتے ہوئے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مانے اے دولت تے کسے نو ہے عبادت تے اسنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ سہارا یا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا سہارا یا رسول اللہ سہارا یا عالم نشرہ دا سینہ دیا لکھ ٹھارا ساڑھی ٹھار مدینہ سہارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ لبیک لبیک
اللہ کریم دی بارگاہ چ دعا ہے اللہ کریم اج دی محفل پاک نو قبول فرمائے ساڈے سارے دی بخشش دا سامان و ذریعہ بنائے وما توفیقی الا باللہ العلی العظیم